احساس دا تذکرہ کرنا چاہنا میں ان صحیح البخاری پڑھا میری طرف دھیان کرو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن مسجد نبی اندر تشریف لے آئے ایک قافلہ باروں نبی پاک دے کول قافلے والے آئے تے میرے مرشد دیاں نظرہ پہیاں او اوڑ برادری نہ تعلق رکھنے والو سجیوں کھبیوں آن والے ویرو تے نوجوانوں مسلمان بھائیو اے سنو ذرا تیان نال قافلے والے اتنے غریب نے اتنے ماڑے نے حضرات انہاں دی کیفیت ویکھ کے نبی پاک دے چہرے دا رنگی بدل گیا پیران دے اندر ٹوٹیاں چپلیاں پائیاں نے کئی دنوں دے بھوکے تے پیاسے نے انہاں نے پرانے بسیدہ ٹاٹ اپنیاں شرمگاواں تے لپیٹے نے مینوں رب دی عزت دی قسم اتنے غریب نے اتنے ماڑے نے سوئی تے دھاگا بھی کوئی نہیں اپنے پھٹے پرانے کپڑیاں نو ٹانکے بھی لال ہیں اللہ اکبر اللہ اتنے ماڑے تے غریب نے نبی پاک نے انہاں دی کیفیت ویکھی میرے آقا دے چہرے دی رنگتی بدل گئی امام کائنات کرے تشریف لے گئے آپ دیاں 9 بیویاں میرے آقا ایک ایک دے کر وچوں کھانے دا پتہ کیتا حضرات کچھ کھانے واسطے نہیں لبا میرے پاک پیغمبر دے 2 خزانچی نے ایک دا نام بلال رضی اللہ تعالیٰ نو دوجے انس بن مالک نے آندے نے سونیوں ساڑھے کول بھی کچھ بھی نہیں میرے مرشد پاک دوبارہ پھر مسجد دے اندر تشریف لے آئے ادھر میری طرف ایکھے آجے آقا فرماندے نے بلال اذان دا ٹائم ہو گئے اذان کہہ دے حضرت بلال نے اذان کہہ دیتی جگاں دے پیر فرماندے نے بلال تکبیر کہہ دے صحابہ نے صفاں بنائیاں حضرت بلال نے تکبیر کہہ دیتی جماعت کروائی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جماعت کروا دیتی ہے جماعت دے بعد نبی پاک منبر تے تشریف لے آئے آپ نے شاندار خطبہ دیتا ہے خطبے اندر نبی پاک نے قرآن پاک دیاں 2 آیتاں پڑھیاں پہلی سورہ نساء دی پہلی آیت پڑھی لوگو اللہ پاک کو ڈر جاؤ اللہ پاک کو ڈر جاؤ جنہیں ایک جوڑے تو کئی مرد عورتاں پیدا کی تیاں وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ والارحام ان اللہ کان علیکم رقیبا قرآن آندہ لوگو رب کل ڈر جاؤ رشتے ناتے توڑن تو بچیا کرو صلہ رحمی کرو رب نگہبانی کردہ پیا ایک اور آیت سورہ حشر دی نبی پاک نے تلاوت کی تھی قرآن آندہ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون فرمایا ایمان والے ڈر جاؤ اللہ پاک کو ڈر جاؤ سارے غور و فکر کرو کل قیامت نو رب دی عدالت اندر جانا ہے اوتے پوچھیا جائے گا حساب و کتاب ہوئے گا کمایا کیے کھٹیا کیے پوچھیا جانا ہے کدے ایوی بے کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے کل من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی ہے اور انج کوٹھیاں یار بنائیاں نے نالے بلڈنگاں خو سجائیاں نے انج لتاں یار جمائیاں نے جویں سند جیون دی لے لئیے لا پرواہ کے بے پرواہ کے غافلان دی طرح گناہاں دی دلدل اندر اتردہ جا رہے ہیں نافرمانیاں والی زندگی حضرات باغیاں
کافروں والی زندگی گزار رہے ہیں جویں مرنا ہی نہیں, قبر اندر جانا ہی نہیں, رب دے سامنے پیش ہی نہیں ہونا. خدا را غافلاں والی زندگی چھڑ دے, اللہ پاک دی عدالت اندر جانا ہے. اوتھے پوچھیا جائے گا کمایا کیے گھٹیا کیے. نبی پاک نے ایتاں دو پڑھیاں, اے حضرات مفہوم سمجھایا تے پھر ایک گل ہور کیتی. فرمایا صحابیو جیڑا بندہ اچھائی کوئی نیکی تے کم دا آغاز کردا ہے, اے بندہ پاویں تر جائے جب تک کہ کم جاری و ساری رہے گا, اللہ پاک نیکی کرن والیاں نوں جویں اجر دے گا. او بندہ جن نے آغاز کیتا ہے اونوں بھی برابر اجر ملدا رہے گا. اگلی گل جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ برائی دے کم دا آغاز کردا ہے, شیطانی کم, برا کم, گناہ والے کم دا آغاز کردا ہے, یہ بندہ بانی پاویں تر جاوے جب تک دنیا تے گناہ جاری و ساری رہے گا. جویں گناہ کرن والے گناہگار ہون گے, آغاز کرن والا بھی برابر گناہگار ہوئے گا. اے گلاں کرن دے بعد آقا فرماندے نے صحابیو اے تواڈے پردیسی پرائے نے, اے غریب تے ماڑے نے, ویکھ لو پیراں اندر جتیاں کوئی نہیں, سے پھٹے پرانے کپڑے نے, کئی دن ہو گئے کھان نو کچھ ملیا نہیں. انہاں واسطے تعاون کرو, لے آؤ انہاں دی خدمت کرو. میرے آقا دا احساس تے ہمدردی غمخاری ویکھیا جے. اے گلاں کیتیاں صحابہ کرانو دوڑ پے, کوئی کھجوراں لے آ رہے ہیں, کوئی راشن پانی لے آ رہے ہیں, کوئی بستر لے کے آ رہے ہیں. کرے مسجد نبی اندر کروں سامان لے آ کے ڈھیر لا دیندے نے. میرے پاک پیغمبر نے انہاں غریباں ماڑے مسکیناں انہاں قافلے والیاں نو تعاون کیتا, بسترے تقسیم کیتے, کپڑے تے جتیاں تے کھانے کھلائے. اے مسکران لگ پے. میرے پاک پیغمبر دے دل نو سکون ملیا. او کہاں والے بنگلے نہ تعلق رکھنے والے نوجواناں تے ویرا گل سنی, کسے غریب ماڑے کسے غریب مسکین نہ تعاون کر کے دیکھ لے. غریب جدو تیرے تعاون نال مسکرائے گا, جیڑی ٹھنڈ تیرے دل نو پہنچے گی, خدا دی قسم بازاروں مول نہیں جے لبدی. اور حضرات میری طرف ویکھیا جے, غریباں ماڑیاں نہ تعاون کر کے ویکھو, اللہ ذل جلال دی قسم ہے, اے نبی پاک دی تعلیمات ہے, اے میرے پاک پیغمبر دا طریقہ تیوں سوائے. اے سنو ذرا دھیان نال, روگاں وچوں روگ انوکھا تے جس دا نام غریبی, کنڈ کر کے لنگ جاندے کولوں تے رشتے دار غریبی. اسی کسے دے کچھ نہیں لگ دے, نہ کوئی سوڈا دردی, دیسوں کڈ پردیس نو سٹیا, جویں رب سنے دی مرضی. غربت ایسا دکھ ہے سکے پرا منہ پھیر لیندے نے, غربت ایسا دکھ ہے رشتے داریاں کرن تو انکار کر دیندے. غربت ایسا دکھ ہے, غریب کسے پرے پنچایت اندر گل کرے, لوگ آندے نے تیری اپنی حیثیت نہیں, تیری گل دی کیا ویلی ہوئے. غربت ایسا دکھ ہے, لوگ بیاواں شادیاں تے نہیں بلاندے کیوں, اندے پلے ہے کیے نہ دینا کیے. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی تعلیمات ویکھو. میرے آقا دی غمخاری, غریباں نو نبی پاک نے حوصلہ دیتا ہے تے غریباں نال ہمدردی کرن دی تعلیمات دیتی ہے. غریباں نو آقا فرماندے نے ماڑیو پریشان نہیں ہونا, غریب جنت اندر امیراں نالوں 500 سال پہلے چلے جان گے. بخاری اندر لکھے ہیں آقا فرماندے میں جنت اندر چاتی ماری تے بہتے غریب, جہنم اندر ویکھیا تے بہتیاں عورتاں کیوں, خاندان دیاں بھی نہ فرمان, رب دیاں بھی نہ فرمان تے نہ شکریاں جہنم اندر. غریب امیر لوگ ریاکاری غرور تکبر دی وجہ نال پیچھے رہ گئے, یا انہاں مال بہتا کمایا ہے حساب و کتاب دیندیاں پیچھے رہ گئے. غریباں نو رب نے پہلا جنت اندر بھیج دیتا. آقا فرماندے نے صحابیو مینوں ملنا ہوئے غریباں ماڑیاں دی جماعت اندر, غریباں دی بستی اندر, اوتھے مینوں تلاش کرو میں تانوں مل جاواں گا. آقا فرماندے نے جڑا غریب نال تعاون کرے, حارثہ بن نعمان بیان کر دیں, جڑا غریباں دے دکھڑے ونڈائے اللہ پاک انہوں بری موت تو بچا لیندا ہے. میں عرض کر رہا وہ نبیوں
میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی برلانے والا لقد جاکم رسول من انفسکم اور دنیا جہان دے لوگوں کیسی عظیم و شان نبی نے کیسی شانہ